واجد علی۔ ہاں۔ کدھر جاؤ تینوں؟ ہاں، میں جاؤں پھیتے تے۔ بڑا 24 گھنٹے نکلیا رہنا ہے۔ ابا، میرا دل ہے ہک واری گھر رہیا کرو۔ کیوں، خیر تے ہے؟ او یار۔ طبیعت خراب ہے؟ او میری طبیعت تے صحیح ہے، تیری سوانی دی طبیعت خراب ہے۔ کی بنے سو؟ کدے سمرو؟ سمرو ودی ہے، باہر ودی ہے۔ کی ہے؟ او کائی نہیں، تے میں تینوں گل کریندا پیا۔ خیر تے ہے ابا؟ گل اینی، میری گل سن۔ آ جیہڑے بگے نا، میں دھپ تے نہیں کیتے۔ میں جیہڑی گل کراں، اج میری غور نال گل سن لے۔ جیہڑی سمرو ہے، اینوں کوئی نہ کوئی رولا ضرور ہے۔ کی بیمار ہے؟ بیمار نہیں، اے اونج بیمار ہے، آ دوئی۔ آ جیہڑیاں سوانیاں اندروں بیمار ہوندیاں۔ ابا، کیہڑیاں بجھارتاں پیندا پیا؟ اچھا، ہن گل رڑے چاڑھاں، ہیں؟ ایدا پچھوں کوئی ٹانکا فٹ ہوئے ہوئے۔ ابا، نوہاں واسطے ایہو جیہاں گلاں نہیں کریندیاں۔ او نوہاں واسطے ایہو جیہاں گلاں نہیں کریندیاں، جیہڑے اوہدے چالے میں ویہنا نا، ہر ویلے روون، ہر ویلے دھون، ہر ویلے فون کرن نال۔ او یار، کائی گل اے؟ او میں ایڈا انا، او میں ساری زندگی یار، اسی پرنیوں وی سہی، سوانی میری وی ہائی۔ او خدا دے بندیا، ایہہ تے سوانیاں ہوندیاں ہی نہیں۔ او تاں مرداں نال خوش رہندیاں، مرد باہر نکلن تاں سوہرے نال خوش رہیا۔ او کتھے خوش رہندی، ہر ویلے حال حال تے روون تے دھوون تے ہنجو۔ او یار، کی پچھیا نہیں، میں وی آواں نا، ایں کردی نہیں۔ کردی کوئی نہیں کردی، ہاں۔ ہیں؟ ہاں۔ اے پچھوں کھرچی نوں۔ چلو، میں اج اوہدے نال گل کردا۔ ہاں؟ میں اوہدے نال گل کردا۔ میرا تاں دل آہدا بھئی شاید توں کائی نہ کریں، پر گل نہ کیتی آئی نا، پچھے میرا پتر پچھوتاسی۔ نہیں، میں پچھدا۔ بڑے اساں بگی ہن تے دھپ تے کیتی ہے۔ مینوں سارا پتہ ہوندا رناں دے چال چلن دا۔ دیکھی کیندا بلارا تے کون روندا پیا؟ اوئے ہوئے ہوئے، ایس چھوہر وی سانوں سارے تھیں چ بدنام کر چھڈیا۔ کسے گندے ٹکر دی لئی آئی ہے تے میں۔ پتہ نہیں ایہدے کول کیوں روندی دھوندی بیٹھی ہے۔ اودوں وی۔ ابا، لکڑیاں رکھ چھڈ ابا، میں چا لینی آں، میں لے آنی آں گھر۔ چھورے، تینوں ہک دساں؟ ہاں جی ابا۔ اے ہر بندے کول ہی نہیں کھلویندا، جویں راہ پدھانوں توں کھلو رہنی۔ تے اپو جیہڑا ہنجو شنجو۔ ابا، میں تے روندی کونی پئی، او اکھ وچ پتہ نہیں کیہڑی شے وگ گئی آ، اس توں میری اکھاں انج ہو گئی۔ میں کیوں رونا؟ میں تے بالکل ٹھیک ہاں، میں تے روندی کونی پئی۔ نہیں، نہیں، کوئی نہیں روندی پئی، اللہ دے بندے۔ ابا، میں لکڑیاں لے کے آندی پئی۔ آ جاؤں۔ کی حال ہے چاچا؟ او پتر، کی حال ہے؟ ٹھیک ہو؟ تیرے ول گیا تو نہ ڈب سڑیندا ودا۔ آ پتر، ساڑی اے ڈب تے کنک گڈواواں موں۔ ہاں۔ چلو ہور نہیں تے بڑے جے ڈب ہو جاندی ہے نا، بڑا کھاتہ خراب ہو جاندا۔ تیرے نال گل کرنی ہے۔ کر میرا پتر۔ جے میں صحیح صحیح دسیں تاں۔ ہن جے گل مینوں پتہ ہووے تے میں دس چھوڑساں۔ انج ہے، جیہڑا اسلام ہے نا، ہاں۔ او اس گل دی اجازت دیندا بھئی دھی پتر کولوں بندہ پچھ لوے۔ پچھنا حق بندا۔ شادی توں پہلے۔ بالکل انجے گل ہے، انجے گل۔ جیہڑی تیری دھی ہے میرے گھر۔ ہاں۔ کاوڑنا نہیں، کاوڑنا نہیں۔ میں ہک بندے دی گل کروں۔ اچھا۔ اے تے گل بھیڑی جئی تے شودی جئی پئی لگدی۔ پر میں ہوئے اس نال زندگی گزارنی۔ اے دسو۔ ہاں۔ اے ہن تیرے نال میں کیویں گل کراں جی، مینوں ہور میں جئی پئی لگدی ہے۔ تے میرا پتر، یا تے مڑ کرنی نہ، ہن کر۔ ہن کر۔ کرنی تے میں ہے۔ کر، کر۔ ایہدا کدی ہور تے دل آ؟ کی پیا آہنا؟ جیہڑا توں سن لیا۔ ارے، تاں گل تیری غلط ہے۔ ایہو گل میں پہلے پچھنی آ شادی توں۔ او میرا پتر، او میری دھی ہے۔ سمجھ آئی؟ تیری دھی ہے تے ساڈے سر اچ گٹا گھتے، او چنگی گل ہے؟ گٹا گھتے؟ اونوں کیہڑا یاد آوندا جیہڑا ہر ویلے ڈسکدی ودی ہوندی ہے؟ مینوں تاں پہلے ایہہ دس۔ کوئی تاں دکھ اونوں توں دتا ہے، گھر تاں کوئی نہ دکھ۔ اونوں میں چھڈ جانا تیرے بوہے تے۔ اس توں پچھ لویں بھئی کی ٹینشن میرے ولوں بنی ہوئی ہے۔ میرا پتر، توں انج کر، چھڈ نہ جا، اونج میری دھی ہے۔ چھیڑو سٹ گھتن نا، سائیں نہیں سٹیندے۔ تے مینوں ہک موقع دے، میں دھی کول پچھنا۔ سمجھ آئی؟ میں پچھ کے تے مڑ تینوں دساں۔ ماں پیو جیہڑے ہوندا نا، او کیوں آہندے نے بال کو بال بھئی گھوڑیاں سنجاپ جاندے نے؟ ماں پیو نوں چن ہوندا اپنے دھی پت دا۔ ایہہ گل تیری صحیح ہے، ایہہ گل تیری صحیح ہے۔ اج کسے گل کیتی ہے نا، کل نوں چار بندیاں ہور گل کریسن۔ تے جگہ جگہ تے ڈلکدی ودی، اوہدا نہ دل تے نہ گٹا گھتیا سر اچ اپنے ہی تے نہ میرے۔ ہن میری بےعزتی انج نہ کر، مینوں گل دا پتہ لگن دے تے مڑ تیرے نال میں گل۔ مڑ کی کر لیسیں؟ یار، میں تیرے نال کی کرنا؟ میرا سر نیواں ہے۔ جدوں دھیاں دے چھڑیون نا، ادوں پیواں دا سر نیواں ہوندا۔ جے سدی وی وے نا، ڈولی گھتیاں نے کن چ اکھیندا ہے۔ جے کوئی what گیڑ ہووے نا، کوئی ڈھڈ پیڑ ہووے، کوئی دکھ مروڑ ہووے، اونوں دبیندا ہے۔ اگلے دے نہیں کنیں لگی رہندی تے تھیں دے وچ نہیں کسے نوں ٹکر ٹکر کے تے آ جی ٹسوے واونے چاہیدے۔ انہاں کو پیڑ روڑ آئے نا، تے اونوں آکھ تھیں دباوے، بندیاں دی نظراں چ نہ آوے۔ روندی دھوندی ودی ہے میری سوانی جا جا۔ ٹھیک ہے میرا پتر، میں اس توں پچھ لوں گا۔ عذاب ہے۔ اج اتنی مینوں کاوڑ چڑھی کھلوتی ہے اس لوہے تے۔ اسیں دل دے بہوں تھوڑے ہیں، مکھ موڑی نہ چن ڈھولا، مکھ موڑی نہ چن ڈھولا، اسیں دل دے بہوں تھوڑے ہیں، او مینوں چھوڑیں نہ چن ڈھولا، اسیں دل دے بہوں تھوڑے ہیں۔ ایہہ تے انج معلوم ہوندا پیا جیویں ناکے تے تھانے دار نہیں کھلا ہوندا، ایں پراں منہ کر کے بھئی آپے ہی آ کے اگوں گل جائیں کرنی۔ کی گل ہے، خیر ہے؟ ہاں خیر ہے، تینوں وی پتہ ہے۔ میرے کول پچھدا پیا، خیر ہے؟ ہک واری دھپ تے ٹکر لواون جاؤ نا، ہاں۔ تے ہٹ کے ترے واری کریماں لیندیاں ہو بھئی ساڈا رنگ نہ کالا ہو جاوے۔ تے میں 1.5 کلہ کماند کراس کر کے آیا، ایدوں چیر ویکھ لا میرے سارے منہ دے اُتے۔ اساں تاں چلو کریماں لینیاں، منہ چٹا کر لینیاں، توں چیر جھل کے آ تے جیہڑے زخم میرے دل تے ہوئے پین، انہاں تے کدی مرہم لایا ای؟ او جیہڑیاں چڑیلاں تیرے مگر لگیاں ہوئیاں، ہیں؟ ہن کی ہویا اے؟ ہن کی ہویا اے؟ ہن کی نیل پھٹ گیا اے؟ نیل پھٹ گیا۔ توں مینوں ایہہ دس، توں سمرن کول کی کریندا کھلوتا ایں؟ سمرن کول؟ تینوں میں پہلے وی آکھیا ای، تلوں ساریاں گلاں برداشت ہوسن۔ اچھا، اچھا، مینوں یاد آ گئی ایہہ گل۔ مانور، اج میں تینوں گل دساں، کدی وی نا اپنی ماں دی عمر دیاں سوانیاں نوں ویکھ کے تیرا دل ٹھردا ہے یا نہیں ٹھردا؟ کیہڑی گل توں؟ چنگیاں لگدیاں نہیں نا؟ ہاں، لگدیاں۔ تے تینوں پتہ ہے بھئی تے تیرا کسے انجے کن بھر چھڈے نے۔ اللہ کرے تینوں بھرا دی نگاہ چ ہی ویکھے، تینوں پیو دی نگاہ چ ہی ویکھے۔ او کملیے، کیوں ایہو جیاں گلاں کرینی؟ تیرے اُتے نگاہ ٹکا ہی نہ کھلوتی ہووے، مینوں اسے گل دا ڈر رہندا ہے۔ نہیں، نہیں، ایسی کوئی گل نہیں۔ ہاں۔ تے گل سن۔ کدیں جھٹ بہیے نہیں، گپاں لائیے۔ گپاں تاں لاون کن بڑا دل ہائی، پر جیہڑا ایہہ دل ہے نا کتا، ایہہ اندروں بہوں کاوڑیا کھلوتا ہے، بہوں زیادہ۔ دل نہیں کریندا پیا بھئی میں کتھے بہہ جاواں تیرے نال۔ او یار۔ بہوں کاوڑ چڑھی ہوئی ہے۔ ہلا اورے آویں نا، ایں سائیڈ تے آ۔ ہلا اورے آویں نا، سائیڈ تے آ۔ ابا، ایتھے داتری نہ پئی۔ داتری نوں چھوڑ، توں ایہہ مینوں دس، جیہڑی میں تینوں گل کیتی ہے، سوانی نوں کیتی ہے؟ کوئی نہ، اونوں میں کیتی۔ ہاں۔ چک کے لے جاندے نے، پتہ نہیں کی رولا ہوسی۔ اچھا۔ میں اوہدے پیو نال گل کر رہیا۔ میں کہ ایہدا جو اگاں کتے ٹانکا شانکا ہا تے نہ، پر نہیں، مڑ میرے نال کیوں کیتا ہوئی؟ کوئی نہ ہوئے، بالکل ایں کسے کھاتے چ کوئی نہ۔ تینوں جو میں آکھیا بھئی توں گل کرنی اوہدے نال۔ تے میں ہی ملنگی نال گل کیتی۔ او توں ملنگی نال کیتی، سوانی نال کرنی آہی یا ملنگی نال کرنی آہی آ؟ کل ہن او تلو کول روندی دھوندی کھلوتی آہی۔ تلو کول کھلوتی؟ جی ہاں۔ اتنیاں گلاں میں کناں نال سنیاں۔ اچھا، او روندا ودا ہئی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، میں اوہنوں ملن آ جاساں۔ او یار، اے مینوں دس، اتھے ہن کیہڑی اتھے کوئی لک رہ گئی کسے گل دی؟ ہیں؟ ابا، سنی سنائی گل ہور ہوندی تے اکھیں نال ویکھن ہور۔ او یار، سنی سنائی کی، اکھیں نال ڈٹھا میں، بھئی تلو کول روندی دھوندی پئی آہی۔ میں پیو تیرا ہن کوڑ مریندا پیاں؟ میں ایہہ گل کدوں آکھی؟ تے مڑ کیوں نوں پچھیا؟ چلو میں پچھدا ہن اس۔ ہن ملنگی دی ماں، اوہدی سوانی نوں جا پچھیں۔ ہن سمرو دی ماں کول جا پچھیں، ایہدے کول نہ پچھیں۔ پھٹے منہ آئی۔ پتہ نہیں میں ٹھڈا ہو گیا کہ ابا تائی رکھدا ہے۔ ابا، کی حال ہے ابا تیرا؟ ٹھیک آ میرا پت۔ ہلا ہن میتھوں ہنجو لکیندا پیا، اپنی دھی توں ہنجو لکیندا پیا۔ بھلا مینوں کسے گل دی بھول اے، توں کیوں روندا ہے؟ مینوں وی تے اس گل دا دکھ رہندا ہے۔ مینوں وی سکون نہیں آندا۔ میرا وی کدائیں دل نہیں لگدا۔ ہر ٹائم راہ ویہندی رہندی آں۔ پترو، جیہڑے اجھے وگ جاندے نیں، او کدی نہیں ہٹ کے آ۔ اساں جاونا، انہاں کوئی نہیں آونا ساڈے نال۔ ایہو گل تے میرا پیو، میرا دل نہیں مندا پیا۔ میں آہنی آں، اس آنا ہے ہٹ کے۔ کوئی نہیں سو آونا، کوئی نہیں سو آونا۔ اوئے، او پیو نوں مار کے وگ گئے۔ او ہٹ کے کوئی نہیں آونا، ہٹ کے کوئی نہیں آونا۔ ابا، میں دس آکھن دے۔ میں کی کراں؟ میرے دل دماغ وچ جدوں اوہدی یاد آندی ہے، میرے ہنجو ہی نہیں رکدے۔ نہ میرا پتر، او روٹی کھاندے بنے آ، لیکن اندروں کھاج گیا ہے میرا پتر۔ توں ایہہ گل نہ کیتی کر۔ توں ہن اگلی نویں زندگی دی سوچ۔ بس تیرا مرد ایہہ نہ آکھے کہ ایہہ کیوں روندی ہے۔ بس میرا ایہہ آکھنا ہے میرا پتر۔ ہن دس چھوڑساں کہ میں اس توں رونی آں۔ تے کی ہے مڑ؟ نہ میرا پتر، ایہہ گل نہ دسیں۔ اس گل دا ہن پتہ لگ گیا تے اس تینوں طلاق دے چھوڑی، تیری زندگی خراب ہو جاونی۔ نہ میرا پتر، ایہہ نہ گل دسیں۔ ہوون دے خراب، پر میں کی کراں؟ میرے ہنجو وی تے نہیں نہ ڈکیندے میرے کولوں۔ میرا سوہرا وی بولدا ہے کہ 24 گھنٹے روندی دھوندی رہنی ہے، تینوں کی ہے؟ میں ہن کی آکھاں کہ میں کیوں رونی آں؟ بس کر میرا پتر، بس کر، بس کر میرا پتر۔ بس کر، اٹھو، اٹھو، کدھر ہے جی؟ اٹھو، بس۔ ایتھے میرے گھر کیہڑا ستھر گھتی بیٹھی ایں؟ ہیں؟ کوئی ستھر نہیں۔ مڑ او کون یاد آندا تینوں؟ کوئی وی نہیں مینوں یاد آندا واجد، توں تے ایویں گل کر رہیا۔ کیہڑا تینوں ایڈا ویراگ جاگیا کھلوتا اے تے کس کان جاگے ہوئے؟ واجد، کوئی دکھ ایسے ہوندے ہن کہ دل وچ جتنا وی سکون ہووے نا، تے ہنجوں مڑ وی آ جاندیاں ہن۔ او دکھ پالو ہی کوئی نہ۔ تیرا جو نہ میرے کان دل تے کڑکنی پوی آ تے پیو نوں آکھیا میں ایہدی ڈولی کوئی نہیں پانا۔ واجد، ایسی کوئی گل ہی کوئی نہیں جیہڑی توں سوچدا پیا۔ اے کی گل اے؟ گھٹا میری اکھیں چ گھتی کھلوتی۔ نہیں واجد، میری گل سن۔ دیکھ، میرے دل وچ کوئی ایسی گل کوئی نہیں۔ میں تیرے نال بالکل ٹھیک ہاں۔ تے نہ میں تیری اکھیں چ ہے، مڑ دل وچ کوئی نہیں۔ ایویں؟ مڑ کی آ دھکدی پئی ایں اندر؟ مینوں دس تاں سہی، دکھ کی اے تینوں؟ میرا پیو صحیح آہندا ہے نا، کوئی نہ کوئی تینوں اندر گرہوں بنی ہوئی اے، جیہڑا تینوں کوئی یاد ہوندا تے ہٹ کے تیرے نین وس پوندے۔ کوئی کوئی نہیں۔ اچھا۔ کوئی میں آں کوڑاں، توں گامے سچیار دی دھی ایں۔ اکھیں وسدیاں پئیاں، منہ چ کوڑ پیا وگدا، کوئی کوئی نہیں، کوئی کوئی نہیں، مننا۔ اوئے، میرے سر نوں درد ہے، میں تاں روندی پئی ہاں۔ ایسی کوئی گل ہی کوئی نہیں جیہڑی توں سوچی کھلا۔ اگے تاں توں بھونکیا تے بکواس کیتا بھئی کوئی دکھ ہوندے نے، بھئی جیڈے ہی بندے قابو ہو جاوے، اکھیں وس پوندیاں۔ ہن سر دی پیڑ بہانہ بنا لئی۔ توں خدا دا ناں ای واجد، ایسی گلاں نہ سوچیا کر تے نہ توں ایہو جیہاں گلاں۔ توں اس خدا دا ناں ای بھونک، تینوں کی رولا کی؟ کوئی رولا ہی کوئی نہیں میرے۔ اچھا۔ چلو، تینوں رولا کوئی نہیں نا۔ اور میرے ول منہ کر، مینوں ہن رولا بنیا جاندا۔ میں ہن تینوں طلاق ہی دے۔ نہ واجد۔ میں تینوں نال کیوں رکھاں؟ واجد۔ دل میرا اے تدے نال تے روح منجی دے ہیٹھ۔ میں صدقے جاواں اس توں جیہڑا کھگے بیری۔ واجد، توں اج تے تینوں کسے کوئی بندے گل کیتی ہے؟ اے تیری زبانی انج۔ بس روندی آں نا تے روواں۔ کسے وی نہیں گل کیتی۔ کدی کسے کول بہہ کے پٹدی پئی ہوندی، کدی کسے کول بہہ کے روندی پئی۔ اے کی ہے؟ شالا دکھ کسے نوں وی نہ لگے۔ کی دکھ ہے؟ بھونک وی منہ چوں۔ کی دکھ ہے؟ کوئی دکھ کوئی نہیں، کوئی دکھ کوئی نہیں۔ مینوں تیرے دکھ دا پتہ لگ گیا۔ تینوں نہ پتہ لگا، مینوں چانن ہو۔ کی مطلب ہے تیرا؟ تینوں ایہو دکھ ہے بھئی تیری میرے نال شادی کیوں ہوئی؟ نہیں واجد، اے دکھ کوئی نہیں۔ میں تیرے نال شادی کر کے بہت خوش ہاں۔ خوش ہے؟ سکون وی ہے مینوں گھر وچ۔ اے سکون ہے جیہڑا روندی رہندی ہر ویلے؟ اے سکون ہے جیہڑے نین ٹپکدے رہندے؟ بس میں اک گل مگیراں، میرے کول سرا ہتھی آ لوے، تیرے رنگیاں نوں نا ائیں ٹھڈ مریساں، سٹساں وی گندی سیم دے وچ۔ لاٹن۔ بدا پاؤ پراں۔ میں کیویں دساں کہ مینوں کی دکھ ہے؟ ابے آکھیا کسے نوں کوئی گل نہ دسیں۔ پتہ نہیں ماکھی کون لاہ کے لے گیا۔ کل تاں میں ڈٹھا تے کھلا۔ میرے خیال ہے کوئی یا تاں بالا پیروں نہ پڑ گیا۔ اوہ ہی ہے میرے خیال ہے ہونا۔ اے دسو، میں کدی تہاڈی کدھ ٹپیا؟ تیری جرأت کی ہے بھائی، توں ساڈی کدھ لگے ویں؟ جرأت ہے، مینوں صرف میری گل دا جواب دے۔ نہیں۔ ہیں؟ تیری نے کسے بلایا ہووے؟ دس تاں سہی۔ بھائی، ہوش نال گل کر۔ میں ہوش اچ آں، میں پیتی ہوئی نہیں۔ تیرا دماغ خراب ہے۔ تہاڈی عزت دا مندا منگیا؟ تے تیری جرأت کی ہے بھائی؟ تیری کیویں جرأت ہوئی بھئی میری سوانی کول کھلوتا رہ؟ اچھا، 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 ہن مینوں سمجھ آئی۔ او تاں میں ایویں لگیا جاندا ہاں منہ۔ تے اس میتھوں گل پچھی ہے تے میں اونوں دسی ہے۔ کی؟ اجت، کیہو جیہا سوال کردا پیا یار؟ کدی تیری سوانی لگیا میں بلایا راہ کھاڑے تے؟ او یار، تھیں دی وسنیک ہاں، تے ہک دوئے دے نال کھلوون نال کوئی بندہ انج نہیں وی کوئی غلط ہو جاندا۔ اچھا، کیوں روندی رہی تیرے کول؟ دس۔ سنیہے دینا ہیں؟ ہتھ پچھاں کر۔ میرا بہوں دماغ خراب ہویا۔ ویکھ سوچ کے گل کرو۔ مڑ کی کردا؟ میں جو ٹھیک ٹھاک کھلوتا، توں اتھوں میں ٹکریا، توں میرے نال کوئی گل کیتی تے میں روون لگ گیا۔ مڑ کی کیتا ہوئی؟ سنیہا ای دتا ہوئی نا، یا سنیہا لے گیا ہے تے یا دتا ای۔ ایہہ گل کوئی ہور کرے ہا نا، سمرو دا سائیں نہ ہوندو، تاں میں تینوں دساں وی دوبارہ توں ایہہ گل مینوں کیویں کیتی ہے۔ مینوں منہ ای سمرو دا۔ سمجھ آئی؟ ایہدا مطلب توں پکے سنیہے دینا ہے۔ جیہڑا اوہدا لحاظ پیا کردا ہے، تے مینوں گل وی نوں دس۔ چلو ہن تاں پتہ لگ گیا نا، ایڈا غیرت وند ہے نا، تے مڑ اوہنوں ہن چھوڑ دے۔ جا، میں تیری غیرت نوں ویکھاں۔ میں؟ ہیں؟ میری غیرت ویکھنی؟ میں انہاں بندیاں چوں نہیں جیہڑی لگی لگائی تے لگ جاوے۔ میں اکھیں نال ویکھنا ویکھ لیا۔ او توں مینٹل ہے یار۔ میں مینٹل نہیں۔ میں ہن اینوں طلاق ہی دیساں۔ اور اوہدی وجہ پتہ کی بننی؟ وجہ توں۔ تیری او گل ہے، کسے نوں کسے آکھیا کتا کن لے گئی، اس کن نہ سنبھالیا تے کتے دے مگر بھج گیا۔ کتے کول آ کے کھلوتا تے کتا ہی مینوں دسدا پیا ہے بھئی میں وڈھیا ہے۔ آ گئی سمجھ؟ تیرے نال گل کرنی تے ماہی دے اگے بین وگاونی۔ کتے نوں ہر بندہ کتا ہی دسدا۔ دس مینوں مڑ اس دن کی آکھیا؟ پیسے ڈھیر لے بیٹھا۔ باجی، آملیاں دی بھاجی دا نا ساہ چرکیرا آندا ہے۔ مینوں فلسفے نہ جھاڑ، میں ایہہ تیرے کولوں پچھیا ہے بھئی کیہڑی گل توں میری سوانی تیرے کول رنی؟ اوہدے کول جا کے پچھ۔ توں دسنا مینوں۔ میں آکھیا جا کے اوہدے کول پچھ۔ جا۔ او جا نا۔ میرا گھر خراب ہویا نا، میں تیری شکل خراب کر دیساں۔ بے غیرت ہو بیٹا۔ سنیہے دینا ہے، سنیہے دینا۔ تینوں اپنی سوانی تے ہی بھروسہ نہیں۔ کی کراں؟ جے سچ دساں تاں وی مرداں، نہ دساں تاں وی مرداں۔ کی کراں، کی بھلا میں؟ اللہ۔ کی حال ہے جی ہن؟ ہائے۔ کی حال ہے؟ اللہ دی خیر۔ کدے کدے؟ تیرے آ۔ خیر تاں ہے؟ اچھا، اے ملنگی مینوں دس۔ میرے چھوہر تیری چھوہر نوں ڈٹھا تے اس مینوں آکھیا، ابا، آ چھوہر چنگی ہے۔ شریف جیہے دا پیو ہے۔ تے میرا رشتہ ادائیں کر۔ میں آ گیا ہوں۔ میں تیرے کول رشتہ منگیا۔ توں دے چھڈیا۔ اتھوں تک تو ہووے تیرا بھلا۔ تے تیرا ہو گیا بھلا۔ مہربانی توں ساتھ کیتی۔ ہن مینوں معلوم ہوندا ہے بھئی میں کنہاں کنجراں نال پرنا بیٹھا چھوہر۔ جیون، زبان سنبھال کے گل کر۔ انگل ہیٹھاں کر کے گل۔ انگل کیوں ہیٹھاں کر کے گل کر؟ میری اج دھی صاف تے پاک اے۔ اچھا۔ تے کل ہی آئی۔ واہ، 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 واہ۔ چنگی صاف پاک اے بھائی تیری دھی، اللہ دے بندیا۔ اوئے دسو، ہک چھوہر 24 گھنٹے روندی دھوندی رہے اپنے ایمان دی کر، تے اوہدے دل وچ کی ہوندا؟ کوئی پتہ ہے؟ اوئے مینوں دس، جے کوئی ہور اس بیلی بنایا ہویا تے اداں ہی چا ڈھوونی آئی آ۔ جیون، ایہو جی گلاں نہ کر۔ ہور کی کراں؟ رب تینوں دیندا دھی۔ اچھا۔ تینوں دھیاں دے قدر دا پتہ ہووے آ۔ او مڑ کیہڑا دکھ اس نوں وڑیا ہویا ہے، مینوں ایہہ تاں دسو۔ کی اونوں دکھ ہے؟ ہر ویلے روندی دھوندی اتھے بیٹھی ہے۔ تے ساڈے نال تاں پتہ نہیں، اس تاں میرا جیون ہی حرام کر چھڈیا۔ جے میں پچھاں تے آہندی ہے کجھ وی نہیں، جے سائیں پچھو تے آہندی ہے مڑ وی کجھ نہیں۔ جی۔ او خدا دے بندے، آ ویندا پیا۔ میری گل سن، آخری گل تے میری پہلی گل ہی ہے، دھی لے آ بس، نہیں تے مڑ کوئی ہور ہی کم ہو جانا ہے۔ خدا دا ناں ای جیون، اے کم نہ کریں۔ میں تے ہک دھی ہے، پتر میں تے کوئی نہیں۔ تیری مہربانی، آ کم، اے بھیڑا کم ہے، میں غریب بندہ۔ تے اتھے تاں ہکا دھی ہے، تے جیہڑی ہک دھی ہووے، او سارے تھیں دے وچ مینوں گندیا کیتی وتے۔ او خدا دا ناں ای، چپ کر جا۔ گل سن، یا دھی دے ہنجواں ڈک، جیہڑیاں روز وگیندی ہے، یا او ڈک، چھوہر نوں میں آپے ڈک لیساں۔ سندا پیا؟ مہربانی کر تے یا دھی نوں اتھے گھر لے آ۔ میں اج دے دن the time دے، میں کل آ کے نا، میں ہک ہکڑی کر لئی۔ خدا دا ناں، اے کم نہ کریں۔ ٹھیک ہے، میں اج دی دیہاڑ ہی ویکھ لینا۔ چل۔ جیون، تینوں میں کی دساں، او کیوں روندی ہے؟ جنہاں دے لال مر گیا۔ کٹ کر۔ سمرن، چپ کر۔ میں غلط فہمی چ آموں۔ جس ٹائم we تیرا دل کرے نا، توں اپنا دکھ سکھ مینوں سنا سکنی ہے۔ توں جس ٹائم رونی ہے نا، میرے کول پچھ کے ویکھیا کر۔ مینوں کتنی تکلیف ہوندی ہے یار، مینوں پتہ جو کوئی نہ ہے۔ ہن پتہ لگ نوں گیا؟ ہاں، لگ گیا ہے۔ میرے تے تلو دی ایسی کوئی گل ہی کوئی نہیں۔ او میرے بھراواں جیڈا ہے۔ میں بس دسیا کہ توں شک کیتا ہے۔ لیکن ہن میں آکھساں کہ میں شک نہیں، توں شک نہ اس تے کر۔ میری اوہدی ایسی کوئی گل ہی کوئی نہیں۔ یار، توں ایہہ گل سوچ، اگر میری جگہ تے توں ہوندی تاں توں کی کریں ہا؟ ظاہری گل ہے، میرے تیرے ذہن چ شک ونجیا، کوئی میں کیمرہ تے لایا ہویا کوئی نہ، تہاڈے نال تے میں ہم کوئی نہ نا۔ میں دوروں ہی ویکھیا نا۔ یار، برداشت نہیں ہوندی، عورت ہر شے برداشت کر لیندی ہے، پر اپنے پسندیدہ مرد نوں کسے نال برداشت نہیں کریندی۔ ایہہ تیری گل بہت حقیقت ہے، اللہ دی قسم۔ تینوں پتہ ہے، میرا اس نال بہت زیادہ پیار ہے۔ مینوں تکلیف ہوندی ہے، میں تاں مکھی برداشت نہیں کریندی، پر اج مینوں پتہ لگ گیا نا، ہن جدوں وی تیرا دل کرے، توں میرے کول آ جا سکنی ہے، توں اپنے دل دا حال مینوں سنا سکنی ہے۔ ٹھیک ہے نا؟ مینوں اپنی بھین سمجھیں، ایویں سمجھیں کہ میں اپنی بھین کول بیٹھی ہاں، سکی کولوں۔ چپ کر، رو نہ۔ مہربانی۔ ہن نہ روویں، تیری اکھیں دے وچ نا ایہہ آنسو چنگے نہیں لگدے۔ توں ہسدی سوہنی لگدی۔ سکدے ہی نہیں۔ سمران، کتنا ٹٹ گئی ہاں۔ مینوں تیری تکلیف دا اندازہ ہو گیا ہے، مینوں پتہ لگ گیا ہے۔ میرا سوہرا، میرا سائیں میرے نال لڑدے رہندے آ کہ توں کیوں رونی ہے؟ میں انہاں نہیں دس سکدی۔ اچھا خیر، آہندے نا آخر ہی گھلدی ہوا ساریاں نوں لگدی، آخر انہاں نوں پتہ لگ جانا ہے۔ اور ویکھ، جس ٹائم پتہ لگا نا، شک پوندا ہے، میرا گھر برباد ہو جانا۔ ہویا پیا ہے برباد، جس ٹائم میں دسدی نہیں میں پئی۔ دسن توں وی نورا بہوں ڈردی آں۔ سمرن، سچ سچ ہوندا ای تے جھوٹ جھوٹ ہوندا ای۔ جھوٹ تے کوئی پیر نہیں ہوندے۔ ایہہ گل میری ذہن وچ رکھیں، کتنے توڑی لکائیسیں؟ آہدی تے توں صحیح پئی ہے۔ دس چھڈاں، جیہڑا ہویا ویکھیا جاسی۔ میری گل سن، جیہڑا روز روز دا مرن ہے نا، اوہنوں بہتر ہے بندہ ہکے دفعہ مر جاوے۔ بالکل صحیح آہدی پئی ہے۔ میرے تے بہت غلط الزام لگدے پئے ہن۔ میرا گھر والا، میرا سوہرا لیندے ہن۔ چپ کر کے سن لینی، اوہ گلاں میرے ذہن تے نہیں باہندیاں، لیکن واجد بہوں لڑدا ہے ہن میرے نال۔ اوہنوں تاں شک ہونا ہے نا۔ اوہدے دل وچ تاں پریشانی ہونی ہے کہ میری سوانی کیوں روندی 24 گھنٹے۔ تیرے گھر ہی لڑائی پونی او رائٹ تے۔ ٹھیک ہو گیا۔ چل چپ کر۔ اچھا توں بہہ تے میں چاہ دا کپ بنا کے لے آونی آں۔ اوہی پی لویں، سر دا درد ختم ہو جاسی تے گولی وی تیرے واسطے پیناڈول چا لے آونی آں، ٹھیک ہے؟ ٹھیک ہو گیا۔ ہاں، بہہ، ہن نہ پئی روویں۔ نہیں روندی۔ حقہ میں بھکا رکھے ابا۔ چنگا کیتے حقہ بھکا رکھے۔ ابا میرے اتھے ہو، میرے نال کیوں وٹیا رہنا ہے؟ کوئی نہیں وٹیا رہندا۔ میں اج گیا ہاں ملنگی کول۔ ہن میں ساریاں دس آیا، وارننگ ہی ہن دے آیا بھئی اج the time آئی، کل اگر توں دھی نہ لے گیا تے میں جیڈا برا مڑ ہور کوئی نہیں سی۔ ابا، میرا وی اس توں سوا نہیں سردا۔ کس توں سوا نوں سردا؟ سوانی توں سوا۔ اللہ جانے، اللہ، توں بالکل ٹھیک پیا، تیرا نہیں نا سردا، ہیں؟ تے جیویں میری عزت دی دھجیاں اڈیاں کھلوتیاں نیں، توں آہنا انجے ہی میرے پیو دیاں اڈیاں رہن۔ اتاں۔ بس ساڈے کول کوئی پروف شروف تاں کوئی نہیں نا۔ بہرحال میں ملنگی نوں ہن آکھ آیا بئی دمی دھی نوں لے جاویں۔ بس میرا پہلا وی تے آخری وی ایہو فیصلہ۔ چلو ٹھیک ہے، ہک نہ ہک بندہ نا گھر رہیا کریے، موں پتہ لگ جاسی بھئی کی رولا ہے۔ او اللہ دے بندیا، ہک نہ ہک بندہ گھر رہیا کریے۔ او اللہ دے بندیا دا پچھا کرو۔ اچھا، میں ابا جاندا پیا والی بال دے میچ تے۔ ہاں۔ اج فائنل ہے۔ ہاں، صحیح ہے، اج فائنل ہے۔ فائنل تے جا۔ پیو دی عزت ولوں نہ ویکھیں تے نہ اپنی عزت ولوں۔ جا فائنل میچ ویکھ آ۔ کیہڑے درال تے سوانی مینوں گھتے ہوئے۔ روون توں سوا دھندا ہی کوئی نہیں۔ تنو، ٹھیک ہے توں؟ ہاں، میں ٹھیک ٹھاک ہاں۔ ہلا۔ خیر ہے؟ اے میرا کیویں؟ دل کیتا تیرے ول آون کن تے میں آ گئی۔ میں راتی بڑا بھیڑا خواب آیا۔ میں کہیا میں جا کے پتہ کر آواں بھئی ٹھیک ٹھاک تے ہے نا۔ جیہڑے خواب ہوندے نیں، ہوندے نیں خیال سمرا۔ تے میں تیرے نال گل کرنی آ، توں مینوں ٹکری کائی نہ۔ کی ہویا، خیر تے ہے؟ تے توں کوشش کیتی کر بھئی مینوں نہ ملن دی۔ کیوں، وجہ دس؟ وجہ انج ہے بھئی جیہڑا واجد نہیں؟ ہاں۔ او اگلے دن آیا ہا میرے کول۔ تے اس تاں بڑیاں گلاں مینوں کیتیاں تے میں انہاں دا دس تیرے کول کیوں کھلی ہے تے کیوں روندی پئی ہے۔ تے میں تاں نا گل نوں پی گیا، حالانکہ اس او گلاں کیتیاں جیہڑی میری برداشت ہی نہ، تے میں تیرے پچھے برداشت کر گیا۔ اللہ پاک تینوں خوش رکھے۔ جیہڑے میرے میں تے ایہہ سوچدا پیا ہاں جے اینوں دساں تے تاں وی مرداں، نہ دساں تے تاں وی مرداں۔ تینوں کوئی نہیں سمجھ آنی، تینوں پتہ تے ہے ساری گل دا۔ صلاح توں ہے جیہڑی انہاں نال عمر گزاردی پئی ہے، حقیقت گل ہے۔ تے توں انہاں نوں سچ دسیندی کیوں نوں؟ کیوں نوں دل دی گل دسیندی؟ تھلو، میں توڑ تاں انجے گھٹی گھٹی کے مر جاسیں۔ ایہو تے رولا ہے۔ میں ابے کول وی کئی واری پچھیا کہ ابا میں گل دس چھڈ۔ ابا آہدا نہ میرا پتر، اگر توں گل کیتی تیرا گھر خراب ہو جانا۔ اس میں طلاق دے چھوڑنی، میں اسی گل توں ڈری ہوئی نہیں میں کوئی گل کریندی پئی۔ اچھا، ایں کر۔ پر جس ٹائم یاد آندی تے اکھیں چوں ہنجو وگدے ہن تے گلاں کریندے ہن۔ اچھا، توں وگ جا۔ جے کسے ویکھ لیا نا تے اونوں دس چھڈیا تے اس کوئی نہیں پچھنا دسنا۔ او گل پوری نہ کر چھڈے فیصلے آلی۔ او کونی ایتھے، او شامی آنا ہے گھر۔ توں پریشان نہ ہو، کوئی وی نہیں ویہدا۔ کپڑے لے دیواں تینوں؟ کپڑے دیکھ لے، میں تے تیرے نال پتہ لڑ کے وی شے لے لینی۔ نہ رنی کر، میرے کول کھلو کے نہ رنی کر۔ تینوں آکھیا نہیں، جیہڑی شے دی لوڑ ہووے میں دسی کر۔ تلو، میں اپنے دل نوں کیویں سمجھاواں؟ میں کیویں اپنے آپ تے قابو کراں؟ میرے کول نہیں قابو ہوندا۔ اچھا، ایں کر۔ جس ٹائم اتھے ہی بہہ کے کردے ہیں۔ آ جا۔ چل۔ آ جا۔ چل، میں پچھوں ویکھ لواں، کوئی آوے نہ۔ ہاں جی۔ کیا کہی؟ روندا ٹکریا تینوں؟ تے کیوں روندا پیا ہے؟ میرا پچھیا اس۔ ٹھیک ہے، میں اج ہی ہن جا کے مل آنی ہاں۔ ہن میں کیوں روون دینا ہے؟ میں روندا نہیں چنگا لگدا۔ ٹھیک ہے، ہاں، اج ہی جانی ہاں۔ اج مڑ ملاقات ہوئی۔ صحیح ہے، واجد مینوں سدیندا آئی بھئی ابا، توں غلط پیا نا ہے، اے کوڑ مریندا پیا ہے۔ اج ملاقات تے اج واجد نوں میں آکھنا ہے بھئی اج سوہنی ماہیوال نوں ملن جاندی پئی ہے۔ کھلو میں نا ہک منٹ، او نینگرا، او میں نا۔ ہن کدھر جا رہے ہو جناب؟ ہوندا پیا ابا۔ او جاؤ کدے، دس تے سہی۔ بیلی آئے، انہاں ٹکر نہیں لے کے جاندے پئے، تے میں آکھیا بھئی انہاں روٹی کھوا لواں۔ اوئے توں روٹیاں شوٹیاں نوں چھوڑ۔ اج ہن نا سوہنی ماہیوال دا ملاپ ہے۔ کی ابا گل کردا؟ کی گل کردا پیا؟ تیری سوانی اج رو کے پئی آہندی آئی۔ ہیلو۔ اچھا، روندا ٹکرے ای۔ ہلا، میں اج ہی اونوں ملدی ہاں۔ انہاں کناں نال سنیا ہے، میں ہنے اکھے امنی ہاں تے اونوں میں ملدی ہاں۔ ہن اتھے توں ہن دس کہ فون کردی پئی کسے نوں؟ جی ہاں۔ ابا۔ بس۔ میں چتو ہاں۔ لڑ نہ سکیو میں، منہ ضرور وٹا سک۔ تیرا میرا خدا ضامن ہے۔ واجد، بس۔ میں ماریا نہ نا دوواں نوں، میں طلاق ضرور دے سکدا۔ میں اس توں چکا چھڑا سکدا۔ میری گل سن، جے میرا پتر ہے نا، تے دوواں نوں وڈھ کے آویں اتھے۔ میں جانا تے میرا کم جانا۔ نہیں ابا، گند چ وٹا سٹیا نا، پھنڈکاں اپنے تے پوندیاں۔ پراں دفع کرساں، طلاق دے سٹساں۔ جدوں دی بلا اوسی مگروں لاسی۔ اتھاں ہی موقع تے مڑ طلاق دے کے آونی ہے۔ میں موقع تے طلاق دیساں۔ مینوں صرف ایہو آ دسنا ای، ابا میں طلاق دے کے آیا۔ ٹھیک۔ ہٹ پچھاں، پچھاں ہٹ، ادھے کدے جاندا پیا ہے، اور۔ کدے جاؤ؟ توں رونا نہ کر، میں آ نہیں گئی تیرے کول۔ توں کیوں روندا ہے؟ تینوں پتہ توں پریشان ہوئے، میرے دل نوں کجھ ہوندا ہے، میرے ہاں نوں مٹھ بھریندی ہے۔ تے اج توں بعد توں رونا نہیں، ٹھیک ہے؟ خوش رہیا کر۔ کدے گئی بیلی؟ کی آکھن دا تیرا مطلب ہے؟ کیہدے نال گلاں پئی کردی ایں؟ بھئی رو کے میں نہ وکھایا کر تے مینوں ٹکر لویں آ۔ کون ہے؟ کدے گئی؟ تے توں مینوں ایہہ دس کہ توں میرے مگر کی لین آیا ہے؟ جے اینوں ملن آئی ہے نا۔ میں کسے نہیں ملن آئی، کوئی ویہدا پیا ایتھے کوئی ہے؟ تے ہن تک کسے کول توں روندی پئی آں؟ میں قبر تے بہہ کے روندی پئی ہاں۔ قبر تے؟ ایہہ قبر میرے بھرا دی قبر ہے۔ تیرے بھرا دی قبر؟ تے تساں اگے دسیا تے کوئی نہ، چاچے ملنگی دسیا تے نہ توں۔ میں جیہڑا 24 گھنٹے روندی رہندی ہاں، تسی مینوں جھڑکدے رہندے ہو، میں اپنے بھرا نوں یاد کر کے رونی ہاں۔ اسی تینوں اس توں نہیں دسیا کہ توں، میرے ابے آکھیا توں دسیا تے اس دن طلاق دے چھوڑنی، میں اس توں تیرا نام دسدی۔ نہیں تے وجہ کی ہے؟ تے او اپنے بھرا نوں روویں تے مینوں اس گل دی کیہڑی شے دی تکلیف ہے؟ کیونکہ میرا بھرا اشتہاری آ، او مری گیا ہے۔ میرا بھرا بہت وڈا اشتہاری آ۔ تساں آکھنا ہے، اک اشتہاری دی بھین نوں اسی گھر بڑا بسائی بیٹھے آں، تے اسی گلوں ناں ہی نہیں کدی نہیں لیا۔ تے جیہڑا توں اگلے دن تلو کول جا کے پچھیا نا کہ تیرا اوہدا کی چکر ہے، اوہدا میرا کوئی چکر کوئی نہیں، او میرا بھرا ہے الحمدللہ۔ تے او مینوں دسن آیا کہ تیرا بھرا مینوں خواب ٹکریا تے روندا ٹکریا۔ توں کتنے اوہدے کولوں پچھیا، اس تینوں کوئی گل دسی ہے؟ کیونکہ میرے بھرا دے نال جمیا، میرا اوہدا بیلی ہے۔ عورت تے مرد دا جیہڑا ہوندا ہے نا تعلق، سمرن، اسی میاں بیوی آسے، بھروسے تے چلدا ہے۔ تے توں میرے تے بھروسہ نہیں کیتا، مینوں دسنا ہی گوارا نہیں کیتا بھئی میرا اک بھرا اشتہاری آ تے مینوں اوہدے نال کی سروکار ہے۔ میں تے تیرے نال شادی کیتی آ، بھاویں اشتہاری ہوندا تے بھاویں کوئی تھانیدار ہوندا، میرا اوہدے نال کوئی سروکار نہ۔ تے میں انہاں بندیاں چوں ہی نہیں جیہڑا کسے دے آکھے لگ کے نا تے اپنے گھر خراب کر لوے ہا۔ تے گل سن، او تیرا بھرا نا، میرا بھرا وی آ۔ صرف اتنی اک گل چا دسیا نا، مرد دے دل وچ شک دا بیج بن جاوے نا، تو او تناور درخت بن جاندا ہے۔ او بیج نہیں پاونا چاہیدا۔ توں پہلے مینوں دس سٹیا میرا بھرا اشتہاری ہے، پلس مار سٹیا، مینوں پتہ لگ گیا۔ اعجاز اشتہاری دی بھین ہے نا توں؟ ہاں، اعجاز اشتہاری دی بھین آں۔ بہوں بدنام آں، کیونکہ اوہدی وجہ توں کدی لیکن ایہہ اپنی بک سی۔ ایہدے تیرا تاں کوئی نہیں نا لنک اس نال؟ نہیں، بس ایہو ہے کہ میں اوہدی بھین آں۔ میں ساری زندگی نا، گل سن، تینوں کدی ایہہ طعنہ نہ دیساں بھئی توں اشتہاری دی بھین ہے۔ تے روونا ہووے نا، تے مینوں کول بہا کے رو لیا کر۔ تے آہدے مینوں معاف کر دے، کیونکہ تہاڈے دل وچ بہت گلاں گئیاں اپنے پیو توں۔ تے میرے پیو آکھیا، جے انہاں نوں پتہ لگا توں اشتہاری دی بھین ہے، تے انہاں تینوں گھروں کڈھ چھڈنا ہے۔ میں اس گل توں نہ دسدی۔ چلو ٹھیک ہے، میں وہم نہ بنا۔ اٹھ۔ توں ہن جس ویلے آونا نا قبرستان، میں لے کے آونا۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ چل۔